ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائی فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیوں وحافظوں وقائدوں وناصروں ودلیلوں وائنا حتی تسکنہ ارزقا طوًا وتمتعہ فیہا طویلا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور حجت قائم آل محمد۔ میرا مہربان اللہ، اے حنان و منان اللہ، اللہ کل شین قدیر اللہ، میرا اللہ پر عزت واسطے امام زمان دے ظہور تعجیل فرما۔ میرا اللہ سا گناہگارانوں اے جگ دنیا اے فنا چھوڑن تو پہلے باہر میں آقا دی زیارت نصیب فرما۔ میرا اللہ جتنے مومنین آئے بیٹھیں انہاں دا ٹرایا اپنی بارگاہ قبول و مقبول فرما۔ میرا اللہ بانیان دا خرچ خراجات اپنی بارگاہ قبول و مقبول فرما۔ میرا اللہ جتنے مومنین بے اولادن حسین بادشاہ دے تسلی اصغر دا واسطے اولادین ریناتا فرما۔ میرا اللہ جتنے مومنین بیمارن امام سجاد دیاں رت رونا لیاں کھان دا واسطے صحت کاملاتا فرما۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم برحمتک یا الرحم الراحمین۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بواز بلندر صلوات۔ دعاواں دی قبولیت واسطے صلوات۔ اجازت ہے جی؟ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلوات۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین ونار للکافرین۔ الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین برحمت مصطفیٰ صلوات۔ ووصی امام وزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین بالرخسار وارث صلوات۔
باتو علی فی یوم الخندق افضل من عبادت سکلائیں نعرہ حیدری خیرات نہیں میں حق اپنا نوکراں بابا لاکھ ویری آکھاں خیرات نہیں میں حق اپنا اصحاب تو منگا دی پیاں میں پیو دیلا مدیوار سہاں متا سمجھو میں بھول گئی رنی ہے میری سین تے رو رو کے آدھیے بوندے سلطان پیو دی دھیاں میرے کوئی نہیں ماں نہ بھیراں دے تائیں خالی ویندی نوکر بابا لاکھ ویری آکھاں خیرات نہیں میں حق اپنا دربار تو منگا دی پیاں میں پیو دیلا مدیوار سہاں متا سمجھو میں بھول گئی رنی ہے میری سین تے رو رو کے آدھیے بوندے رتائیں نہیں کھڑا سنگ دی سلطان پیو دی دھیاں میرے کوئی نہیں ماں نہ بھیراں خالی ویندی وطن لیا مسلمانہ روا روا کے زہرا مار چھوڑیے پہلے نبی نو بچیں دیا وات علی نو بچیں دیا علی نو بچیں دیا قتل ہو گئی ہے حسین دی ماں رونا لیا وطن لیا زدارو جیری رات گزاری بیٹھے ہو اس رات نبی دی اولاد نہیں سوتی سوئے نہیں ہے رات سے بچے بطول کے حسرت سے دیکھتے ہیں بستر بطول کا قسمت نبی دی تھی دی جس تو 5 سالاں دا حسین بار بار پوچھ دا ہا اماں تین ماریا کیوں ہے تے پتر دا منہ چم کے آ دیا میں تاں ماریا نے میں محمد دے دھیا علی مولا دیوار نال بیٹھے نا سوٹی دی ٹیک تے ٹر دی ہوئی نیڑے آ کے پیا دیئے یا علی میں نے ہکے گالدار مانے مسلمانہ میں نو مارے آئیو سے لیا جدو اذان پہ مل دیا مولا ہائے قبول کرے آئے رو کے پیا دیئے یا علی میری وصیت میرا جنازہ ادھرات لے چاویں متاو آمین جنہ میرا محسن ماریا یا علی میری وصیت میرے جنازے دا اعلان نہ کراویں متاو آمین جنہ میرا بوا سڑایا رو کے پیا دیئے یا علی میں زخمیاں
دوئیں بھرا نانے دی زری تے آئے حسن ہی روندہ ہے حسین ہی روندہ ہے وطن لیا حسن دعا دے ہاتھ جائے ویر تسی آمین کھیائے حسین دے میں جھوک کے ویکھی آئے میرے بھران دیا اکھاں وس دیاں لب حل دین نکا جیات بھرا دے مونڈے تے رکھیا سیادہ دے ہٹ جا امیرانو منگان دا وال نہیں آندہ سیادہ دے میں جانا تے نبیان دا سلطان جانے نکے نکیات نانے دی قبر تیرا کیا دے نانا قبر چو بائرہ دھی بڑھڑی ہو گیا سیادہ دے نانا قبر چو بائرہ دھی دیوال رنگ بدلا گئنی روانہ لیا پہلا وین کر کے آدھے نانا جتھے رک دائیں اوتھے بندیا بھالایا حسن آدھے نا دس نانے دی قبر پہ حل دیئے وے امیر بھرا تساں کٹھیاں رانا ہے اسی بھین بھرا مسافران قبر تے متھا مار کے آدھے نانا قبر چو بائرہ بلدایا تاک میری ماں تے سٹیا ہانے بلدے ہوئے تاکے ٹوائن کر کے آدھے بابا قبر چو آہایو دھی رول گیا روانہ لیا سرکار دعالا کمر قبر چو بائرہ ہے کائیں روایا میرے جنت دے سردار بچڑے ہاں اللہ کیا دے دعائیں نہ مگاؤ بھار وال جاؤ ماں مار گئی وے مدینے دیا دیوارائیں چو آواز آیا انا للہ او نکی اولادا لیا گلی جبال کھیڑ دے بیٹھے ہوئے کوئی آکے تسی کھیڑ دے بیٹھے ہو تواڈی ماں مر گئی ہے بال جتیاں نہیں پہندے کھڈونے نہیں چاہندے اماں مکار کے بھاج پاؤندے دسانا لے رسول اللہ جڑانا لے جنت دے سردار جابر عبداللہ ننساری آدین روزہ رسول چوانج دوڑ کے نکلین حسن بھجدہ ودائے کاربلا دا غریب موں دے بھار دوئیں بھائی ودھا کے آدھے امیر بھرا نال رلائی جا تساں کٹھیاں رانے میں کاربلا حسن آدھے میں بھرانو نار لا کے ببوئے تے آیا بابا علیے تنہا نہیں بیلچا مونڈے تے چایا ہویا سڑی ہوئے دروازے تے متھائے تے رو رو کے کھڑا دے ہائے زہرا حسن آدھے میں آکیا بابا نانے دسیا ہے اماں ٹور گئی ہے حالال جو اماں نو ملو میں زہرا دی قبر بناوا بابا سلیمان نو بھیجو کمبر نو بھیجو ہاں اللہ کیا دے لال جیڑا ویندہ ہے اگو مدینے آلے مرین دین ہر کوئی ودا دے زہرا دی قبر دی جا آئے کر کے روانا لیا حسن مل لیا حسین بائی ودھائیاں انا للہ دیوار دی ٹیک لاگ کے بہ گیا آدھرا دا ٹائم علی فرمایا ویکھیا کئی سجن موں ویکھن تو رہ نہ گیا ہوئے بابا ہی کو سجنے میرا حسین ویر نہیں آیا روانہ لیا بسم اللہ ٹور پئی بسم اللہ نے بسم اللہ پڑھ کے بقائے بسم اللہ نو چایا سیادہ دے اماں تو نرازے نہیں بابا اماں امیر نو ملی ہے میں بائی ودھائیں تے اماں ٹور گئی ہے سیادہ دے اماں تو نرازے جیرا ہاتھ سین نوے دے پاسے تو نہیں چایا بائی ودھا کے آدیا میرا کربلا دا غریب اماں کر کے بھاج پیا پہلا وین کر کے آدھے
अम्मा गरीब दा मान रखिए अम्मा तेरा एहसान है तेरा उधारे त्रिझा बैन करके आदा है अम्मा ए वदनाल मैं इराक दा मुसाफिरा काना लवाजा या अली शबीर हटा अली बिस्मिल्लाह पढ़ के बोसे दे के हटाया एक वारिया खायो शाम दी कह देन सकीना ओ जदा हाथ लावे आ शिमर तमाचे अधरा दा टाइम अली मौला जनाजा चाया मदीने दिया गलियां ज़हरा दा जनाजा अली जनाजा लेके मदीने दे सदर बाजार चाहे हुसैन दे वास कुछ नहीं रहा रो के आदे मदीने आले ओ मुबारक होवे आज ज़हरा मर गई है रुन्ना ते रो के आदे ए अजारे दीन सिखावा